مانا دے من قرآن نبی دے من سلطان رڑا دے کو جہان اے ہاشمی جانان رڑا دے کو جہان اے ہاشمی جانان اللہ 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 مانا دے من قرآن نبی دے من سلطان رڑا دے کو جہان اے ہاشمی جانان رڑا دے کو جہان اے ہاشمی جانان اللہ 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 قلتا نظم قربان قائستا أصحابان شل كافران حيران بلال اوك اذان شل كافران حيران بلال اوك اذان مانا دے من قرآن نبی دے من سلطان رڑا دے کو جہان اے ہاشمی جانان رڑا دے کو جہان اے ہاشمی جانان اللہ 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 کلا باوینو قدردان من یو هاغی امتیان اے پاغانی سبحان پورا کدا ارمان اے پاغانی سبحان پورا کدا ارمان مانا دے من قرآن نبی دے من سلطان رڑا دے کو جہان اے ہاشمی جانان رڑا دے کو جہان اے ہاشمی جانان اللہ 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 منگیو مسلمانان لارو پتا ایمان تو شاہد و جہان بیان کرے عالمان تو شاہد و جہان بیان کرے عالمان مانا دے من قرآن نبی دے من سلطان رڑا دے کو جہان اے ہاشمی جانان رڑا دے کو جہان اے ہاشمی جانان اللہ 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 المستم دا بیان دا نبی آخر زمان پمنگ دا مہربان لر خود لدر خان پمنگ دا مہربان لر خود لدر خان مانا دے من قرآن نبی دے من سلطان رڑا دے کو جہان اے ہاشمی جانان رڑا دے کو جہان اے ہاشمی جانان اللہ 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 مانا دے من قرآن نبی دے من سلطان رڑا دے کو جہان اے ہاشمی جانان رڑا دے کو جہان اے ہاشمی جانان اللہ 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 ددی خکل نعت شریف فرمائش کون کے حضرات دی
لکه هر یو محترم قاری صاحب بسم الله محمدی، قاری صاحب محمد جاوید حاشمی، قاری صاحب خدایداد محمدی، قاری صاحب نعمت الله حکیمی، او شاعر دی ډیر ګران او نوجوان شاعر موسی الماس شمس خلیوال، او آواز دی قاری عبدالواحد تیلوی. والسلام.